میرے توں آس نہ کریو کہ میں کھیتاں دا پت ہو کے تہاڈے چگلے ہوئے سواداں دی گل کراں گا، جنہاں دے ہڑھ چ رڑھ جاندی ہے ساڈے بچیاں دی توتلی کویتا تے ساڈیاں دھیاں دا کنجک جیہا ہاسا۔ میں تاں جد وی کیتی، کھاد دے گھاٹے کسے غریبڑی دی ہک وانگوں پچک گئے گنیاں دی گل ہی کراں گا۔ میں دلان دے کھونجے چ پئی سونی دی فصل تے دلان دے بوہے تے کھڑے سیال دی گل ہی کراں گا۔ میرے توں آس نہ کریو کہ میں سردی دی رتے کھڑن والے پھلاں دیاں قسماں دے ناں تے پنڈ دیاں کڑیاں دے ناں کناں تراں گا۔ میں بینک دے سیکرٹری دیاں کھچریاں مچھاں، سرپنچ دی تھانے تک لمی پوچھ دی تے اس پورے چڑیا گھر دی جو میں اپنی ہک اتے پال رکھیا ہے، جاں اس عجائب گھر دی جو میں اپنی ہک اندر سانبھ رکھیا ہے، جاں ایداں دی ہی کوئی کرڑ بڑڑی گل کراں گا۔ میرے لئی دل تاں بس اک پان دے پتے ورگا لوتھڑا ہے۔ میرے لئی حسن کوئی مکی دی لون بگھی ہوئی روٹی جیہی لذت ہے۔ میرے لئی زندگی گھر دی شراب وانگ لک لک پین دی کوئی شے ہے۔ میرے توں آس نہ کریو کہ میں خرگوش وانگ روئیاں دی کلی مہک نوں پولے جیہے سنگھاں۔ میں ہر کاسے توں جوتا لگے ہوئے بلداں دے وانگ کھرلی اتے سدھا ہو کے ٹکریا ہاں۔ میں جٹاں دے سادھ ہون توں اراں دا سفر ہاں۔ میں بڈھے موچی دی گمی ہوئی اکھاں دی لو ہاں۔ میں ٹنڈے حولدار دے سجے ہتھ دی یاد ہاں کیول۔ میں پنڈے وقت دے چپا صدی دا داغ ہاں کیول۔ تے میری کلپنا اس لوہار دے تھاں تھاں توں لوسے ماس ورگی ہے جو بے رحم آسمان تے کھجیا رہے اک ہوا دے بلے لئی، جیہدے ہتھ وچلا چودھا پھالا کدی تلوار بن جاوے، کدی بس پٹھیاں دی پنڈ رہ جاوے۔ میں ہن تہاڈے لئی ہارمونیم دا پکھا نہیں ہو سکدا۔ میں بھانڈے مانجدی جھیری دیاں انگلاں چوں سمدا راگ ہاں کیول۔ میرے کول سوجھ دی اس سپن سیما توں ارے ہالاں کرن نوں بہت گلاں ہن۔ اجے میں تر تے چائی کسے سیری دے کالے شاہ بلاں جیہی رات دی گل ہی کراں گا۔ اس اتہاس دی جو میرے باپ دے دھپ نال لوسے مہراں اتے اکریا ہے، جاں اپنی ماں دے پیریں پاٹیاں بیائیاں دے بھگول دی ہی گل کراں گا۔ میرے توں آس نہ کریو کہ میں کھیتاں دا پت ہو کے تہاڈے چگلے ہوئے سواداں دی کوئی گل کراں گا۔ جنہاں دے ہڑھ چ رڑھ جاندی ہے ساڈے بچیاں دی توتلی کویتا تے ساڈیاں دھیاں دا کنجک جیہا ہاسا۔ میرے توں آس نہ کریو کہ میں کھیتاں دا پت ہو کے تہاڈے چگلے ہوئے سواداں دی گل کراں گا۔